آغاز ہے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضی سات وفی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینہ حتی تسکنہ رزقتن و تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم علیہ السلام بار الہ مجلس عزا قبول فرما ہم ان سارے کو کیونکہ دعا مندی قبول ہومن دی جاہے مجلس حسین جتنے ہاتھ تیری بارگاہ چ بلندے میں اس ویلے دا واسطے کسے دا محتاج نہ کرے اس وقت کوئی مرد مستور موت نہ ویکھے جے تیں اس جا دی زیارت نہ کرے کھڑی جا جتھے بھرا کس دری آئے بہن وے دی رہی سانو اس قابل بنا جو اپنے دور دالی آوے ممبر تے بہک کے فرماویں جو اے ساڑے منن آلے میرا رحمان الرحیم اللہ بانیان مجلس میرے بھائیاں دائے صفحہ زاوے چھایا قبول فرما ناندِ مرحومین دے درجات بلند فرما پہلی اور آخری دعا وارث حقیقی حجت خدا امام زمان علیہ السلام دے ظہور فرما دعا مندی قبولیت واسطے اچھی صلوات پڑھو سارے واحد عبادت صلوات جس سے خود خدا شریک ہوندے مل کے بلند صلوات نعرہ تکبیر سارے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن لعنت ایک صلوات امام زمان علیہ السلام دی آمد و سلامتی واسطے اللہم اجازت ہے جی حاضری لوالہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نورا قلوبنا بمصائب الحسین زینت المسجد والمنبر فات الہد والبدر والحنین وابیر العلم بالحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین صلوات وعلا حسن المسموم جن نوار زیر ملیے بھلا ہوئی ہے کر چھوڑے متم پاس نال سجاد رات بیٹھا ہوئے مسمومن وعدیں جند میاتی چو بہنا تیر چھکے دیا رہیاں بھلا ہوئی والا حسین المظلوم جندی لاشت بہنا نہیں رنیاں میں صدقے ہو بنیا ظالمہ دے دو زخمی آوے تیتھے کافی ہائی تے دیندائی کا ذرا
عذاب چلائے کمینہ دے میں تیرا ضرباں ہایو تا ماریاں بیراسی آن دی بھلا ہوئی بسم اللہ کرا بابا بسم اللہ اچھا نہ کرا بسم اللہ کرا جنہوں نے سمجھ آئیے انہوں دی ہائے نکل گئی ہے پردچ مکان جھلن آ گئی نا دے دا زخمی آوے تے تھے کافی آئی تے دیندائی کا ذراب چلائے ظالم دے میں تیرا ضرباں ہایو تا ماریاں بیراسی آن دی سفتے او بندہ ہی نہیں آیا جندی آئے نہ نکل دی ظالم دے نہیں قدام خیام تو بیر آئے تے بھاوے کس گئے پتار بھرائے آدھے میں مان گیا تمہیں صابر آئے تے تھو ودھ گئی آن دی ماں شبیر دی توڑا پرسہ قبول فرماوے بابا ہر ممبر تے آدھر آنا اے تیرا آنسو کو یہ عام آنسو نہیں اے غریب دے زخم دی دوا تیرا ہک ایک آنسو سیدہ سین دے رومال تے ویندے تے ماں او آنسو اکٹھے کر کے کربلا گھنوین دیئے تے حسین دے زخم تلا کے آدیئے تے دے زخم دا علاج گھنائیاں روان اللہ سارے زخم چھوٹ ویندن تے دو نہیں چھوٹ دے کرو سوال قدیمی ازادار بیٹھے ہو کیڑا کیڑا زخم ایک اکبر دی جوانی دا زخم ہے کر چھوڑے جے سمجھ آونیتا دعا بھین دی چادر دا زخم روان اللہ ازادار دامیاں لے دیں تا عمر ابن سال موادہ رہی ہے تینو پوتر دا خون معاف کرے نا لیکن دیگے ریلے میری بھین دی چادر نہ لٹے بھلا ہوئی بسم اللہ کراں روان اللہ ازادار اس غریب دی شہادت پڑھنی ہے ازادارو جڑا سارا دیں پتروں بھیراواں دیاں لاشاں چاہ چاہ کے تھک پی آئی ہے کر چھوڑیں وہ بندہ آئے ہی نہیں جندی ہے نہیں نکل دی روان اللہ ازادار ماتمی تو آڈے تے ایک سوال کرے نا ڈھیر سارا مجمع بیٹھے بول کے جواب دیوائے او کیڑی بھینے جڑی بھرا دے قاتل کو لو پوچھے جے توں آکھیں تاں ایک وین کر لواں روان اللہ ارمان ہی اور ویندہ ہے سکیاں بھراواں دیاں لاشاں پئیں انج گزرین جی میں لگ دیئے ہی کچھ نہ ہے مرحبا بسم اللہ سونی ہے کیتی نے روان اللہ ازادار ماتمی ازاداروں شبیر تلوار کڑھیے سید دے تلوار آج میں لڑنا ہے اس ویلے لوہے چو آواز آئیے آئی تا تیرے قاتلہ واسطے تیرے پتران دیاں قبرہ تا نام بنا میں نائی مزاج رلامے ازادار روان اللہ شبیر زل جنا دیاں واگا چاہیاں تے رو کے شبیر آدھے زل جنا غریب سمجھائی آج میں لڑنا ہے آدھے میریاں واگا تچا اکبر دے قاتلہ کلو پچھا جو ایڈے سونے جوان کینے مریض دے ازاداروں ماتمیوں شبیر میدان چین روان اللہ ازادار غریب کی تن 7 حملے تے 7 دے 7 حملے بوں وڈے ان لیکن جڑا تریجا حملہ کیتا ہے اکبر دے بابے اس سچ اتنا جلال ہے جو میمنہ نو چاہ کے میسرہ تے الٹایا نے تے میسرہ نو چاہ کے میمنہ تے الٹایا نے فوجاں بھج پئین علماء دن انہا بھج دیوں یا فوجاں نو کوفہ دیاں دیواراں وانے لگائے ازاداروں ماتمیوں تے شبیر آدھے کھاڑ کے لڑو میں نو غریب سمجھے انہیں مرحبا کوشش کریں تیاری کریں رل کے مکان دے لویے ازاداروں وقت علماء ان دی وجہ تلاش کریں دے رہ گئے جو 7 دے 7 حملے بوں وڈے ہیں لیکن اتری جا حملے چ اتنا جلال کیوں ہے اے اتنا وڈا کیوں آئی آخر تے ایک عالم دین بابا جی اپنی کتاب وچ لکھا اسا کیا مومنوں
حملے سارے بوں وڈے ہن ہووے عزادار آوے سمجھتے ہے نہ تھی وے ہو ہی نہیں سکدا رومن والا عزادار حملے سارے بوں وڈے ہن تریجے حملے چ اتنا جوش اس واسطے آئی جو لڑدے لڑدے شبیر اتھوا گزرے جتھے بغیر بازوں دے عباس سٹویا سیدہ دے تو سم گیا ہے بھرا کلا ودا لڑ دے سیدہ دے غازی جاگ میرے مان مک گئے مرحبا مرحبا ماتم قبول ہونے رومن والا عزادار بس ایک وین کرنے رل کے بھائی موجود ہیں عزاداروں ماتمیوں سوہنا ودا لڑ دے اکبر دا بابا دردہ نال ایک وین سنے نا خدیمی عزادار بیٹھے ہو عزاداروں ماتمیوں یا ایک کالے برکے علی بی بی دا واگے جہات آئے آدھی بابے دی جرات بھی کھائی ماں دے کھیر دا اثر بھی کھا بی بی آدھی نبی تدا سجدہ ویکھنا ہے نلائیا ماں دی جھولی حاضر مرحبا صفتے ہو بندہ ہی نہیں آیا جڑا ہوڑ ماتم نہیں کر سکدا آدھی لائیا نبی سجدہ ویکھنا گئے رومن والا عزادار گھوڑا بھجدا ودا بھجدے گھوڑے تم دے بھار اکبر دا بابا زمین تے رہ پیا مرحبا مرحبا ہے ناوی اتا ایک وار ہاتھ سر تے مار چھوڑے اللہ گوائے اس علاقے آلے عزاداروں گھوڑا بھجدا ودا 17ویں قدم تے رکائے پتہ پہلے قدم تے آئے سوار لے گیا ہے عزاداروں 17ویں قدم تے تا رکائے جو رفتار ڈھیر آئی انہاں قدمات واپس آیا ہے قدمات متھا مار کے آدھے اکبر دا بابا میری غلطی نال یا اپنی مرضی نال اللہ واسطے ویکھے میرے آلے پاس اے سیدہ دے نہ تیری غلطی نہ میری مرضی میں ایڈا غریبا مینو نانے دی امت اوکھا لایا مرحبا مرحبا ہووے عزادار تے آئے نہ کرے ہوئی نہیں سکدا عزاداروں ماتمیوں گھوڑا دے مولا چڑھ سکدا تا چڑھا تینو مدینے لے ونیا عزادارو چڑھ سکدا تا چڑھا تینو نجف لے ونیا اللہ واسطے ویکھے میرے آلے پاسے آدھے چڑھ سکدا تا چڑھا تینو بہنی کول لے ونیا ہاتھ آزادے تو ہن سر تے لائے آوے سیدہ دے گھوڑا نہ مدینے لے وانیا سیدہ دے گھوڑا نہ نجف لے وانیا سیدہ دے نہ بھیڑی کول آدھے مولا وات کی دے لے ونیا رو کے سیدہ دے گھوڑا ایک منت لا میں غریبا میرے مان مک گئے میں زخمی باوا تیرے گال چپینا گھوڑا دے وات کی دے گھن ونیا رو رو کے سیدہ دے گھن وانیا کبر دی آئیو لاشو تے جیندیو ہوڑو مسئلہ مرحبا مرحبا ہاتھ سر تے لائے آوے رو رو کے آدھے گھن وانیا کبر دی آئیو لاشو تے او جیندیو ہوڑو مسئلہ اندھی پئیے جنو سال 18 مرحبا مرحبا نوکرہ بسم اللہ عزادارو آدھائی کدے لائے ونیا رو رو کے آدھائی گھن وانیا کبر دی آئیو لاشو تے او جیندی ہون مسئلہ اندھی پئیے جنو سال مرحبا مرحبا چھنو کرا ہاتھ آزاد کرے عزاداروں ماتمیوں اللہ گوائے آدھے مولا ہے کہانی یاد آئیے
سیدہ دے کیڑی کہانی ہاد مولا تواڈا ہی بچپن آئی میرا ہی بچپن جدا پہلی دفعہ میری زین تے سوار تھے آوے تیرے بابے میری واگ نپی آئی دروازے تے گھن آیا تیریاں دویں بھیڑا سجو کھڑی ہیں تو سا دویں بھرا کھبو کھڑے آئے تیرے بابے آکھا گوڑی لا میں گوڑی لائی آئی تیری ماں کھائی پاسا لا میں پاسا لائی آئی کچھ دیر دے بعد تواڈی ماں اندر گئی آئی چادر جو لائی آئی آدھی آئی گھوڑا اے عام چادر نہیں اے چادر تطہیر جو کھا میں زارا ادھار منگ دیاں دامی علی دے کلا نہ چھوڑے آدھے مولا آج تواڈی ماں کوئی نہیں او بھیڑا دروازے تے آیاں کھڑیاں نہیں ازادارو ماتمیوں اس ویلے غریب کربلا راج رنائے رو رو کے آدھے میں لہ بیٹھا او میری موک گئی ہے او تو والوانج پہ سر دے ماتم رو رو کے آدھے میں لہ بیٹھا اللہ ہے قبول کری ماتمی ازادارو ٹر گیا زلجنا لہ گیا غریب میل سیالیا لتھا بیٹھا ہے آنکھیں لوگو ہن میں غریب مرحبا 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 میل سیالیو غربت ہو کا اللہ دی 18,000 جنس سنے آئے جویں خیمے دھی سنے آئے اور سیدوں ان کہے نہیں سنے آئے رو کے آدھی پھپھی اماں لتھا جو ہے میں ملن واہ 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 کر تیاری تیرے واسطے محنت کر رہے ہیں آدھی لتھا جو ہے میں ملن ویندیا اللہ گواہے دھی ٹر پئیے او ماتمیو تسا سارے تے سوالے 9 لاکھ پیو دا قاتل آئی بابا خرم شاہ جی پیو دے قاتل چوں بول کے جواب دے وہ دھی سوکھی آئی ہے مرحبا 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 سارے جی بابا 1000 بار آکھا اللہ گواہے سوکھی نہیں آئی جڑے ویلے 9 لاکھ دے آدھچ دھی آئیے اللہ درجات بلند کرے علامہ ناصر شہید ملتان آلے دے او پردے ہوندے آئین حسین دی دھینو ایک چٹی داڑی آلہ شامی نظر آیا ہے آدھی آل شیخ آل رائیتا ابیہا بندہ خدا کی دے میرا بابا جٹھائی ماتمیوں مسلمان آئی حق بندائی جو حسین دی دھی ہے اشارہ کر کے دساں جو تیرا بابا بیٹھا ہے اے کتا دے سکینہ ہن میرے تیر دی نوک ویکھ او جدے تیر مرحبا حوصلہ بابا آدھا جدے تیر ونجے اندے تیرا بابا بیٹھا ہے او شیعہ نہیں جندی ہے نہ آوے دھی ویدی پئی آئی سیدہ مینو معاف کرائے دھی ویدی پئی آئی اس کمینے دا تیر شبیر دے متھے چ لگائے اللہ گواہے دھی مٹی تے جھن پئی ہے غازی دوے کے آدھی نگران علی دیاں او دھیاں دا او میں رول گئیاں ویچ ماتام او سہرا دے میں کو نہیں لپھدا مرحبا ماتم قبولوں نے جڑا بندہ حالے تک ماتم نہیں کر سکا ٹر پئیے ازاداروں کچھ قدمہ دے فاصلے تے کھڑ گئیے آدھیے بابا بھی ملنا
مرحبا مرحبا اچھا نہ کرا اچھا میں بسم اللہ کرا بزرگ چٹی داڑی ہے تواڈی جڑا بندہ حالے تک ہائے نہیں کر سکا عزاداروں سیدہ دے معصومہ مینو اکبر دی موت کھا گئی ہے بابے نو مکان دے عزاداروں بائی تا ودھائیں آدھیے بابا تیران دیاں کانیاں وڈیاں میریاں باواں چھوٹیاں ہوے شیعہ تے عزادار ہن ماتم نہ کرے اے ہو ہی نہیں سکدا شبیر پہلا تیر چھکائے دھیوے دی رہی ہے شبیر دوجھا تیر چھکائے دھیوے دی رہی ہے جلے شبیر تریجھا تیر چھکائے تیر چھکائے تے خون دا فوارہ نکلائے اس ویلے ہاتھ جوڑے نا آدھی اللہ چھک تیرو میرا کربلا دا غری مرحبا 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 نوکرہ ہاتھ نہ جوڑ آدھی اللہ چھک تیرو میرا کربلا دا غریب آدھی اللہ چھک تیر میں ولی ویلی مرحبا مرحبا ہن ہاتھ ایک بار سر تے لایا وے ایک بار ہاتھ سر تے لایا وے ہن ماتم دا پرسا دے سو عزادارو پیو تے دھی گلا پہ کریں دے آئین او ظالم آیا ہے جہدین نکا بڑھایا آدھے حسین ایکے لگ دیئے سیدہ دے میں غریب دی دھیئے آدھے تو ٹھرے سے یا میں ٹورا عزادارو سیدہ دے اممہ میری دھین چاکھے میں لائے وانج اے وڈا ظالم فضا معصومہ نو چاکے ٹریے شبیر سار سجدے چ رکھے آئے اللہ گوائے شمر پہلی ضرب ماری ہے آدھی دادی لہا اور میرا بابا کلا پیا مرحبا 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 چھنا کرا آدھی دادی لہا اور میرا بابا کلا پیا مریندہ ہے اٹر پہیے عزاداروں ہاتھ جوڑ کے کھڑ گئی ہے منتہ کریں دی رہی ہے آدھی نمار میرا تسا بابا ہے عزاداروں ماتمیوں شمر حسین دیا ظلفے جا ہاتھ رکھے آئے رو رو کے آدھیے ہاتھ کاٹھ میڈے پیو دیا ہایا ظلفہ چو او باش سرد ماتام او باشندہ کو ایک کمینے پہلی ضرب ماری ہے سیدوں بھی منتہ کریں دی رہی ہے آدھیے نمار میڈا تسا بابا ہے ایک کمینے کوئی نہیں منی اس دوجھی ضرب ماری ہے دھی منت کیتی ہے اللہ گوائے مل سیالے ہو قاتل دیا ضربہ وقت دیا گئیاں نا دھی دیا منتہ وقت دیا گئیاں نا اللہ گوائے کہیں بزرگ بڑا سونا وین لکھے آئے جدہ اس کمینے کوئی حیاء نہیں کیتا اس ویلے میری سین ادھے دوڑی ہے جدے غازی دی لاج رو رو کے آدھیے چاچا غازی بیٹھا سائیاں گھٹ او گھٹ سارے ماتم کرو او قتل کریں دے او میڈے پیو کو شمیر او کمینہ ہر ذرہ بدے دڑا جی بابا ہزار بار ہاتھ پکڑے سیادہ حوصلے نال ہاتھ پکڑے مر کے نہیں منجنا مر ونجیا ماتمیوں دھی مر ونجیا اور جڑی قاتل دیا منتہ کریں دی رہی ہے جڑے ویلے کوئی نے سمندی رو رو کے بھی آدھیے بیٹھا سائیاں گاٹھ قتل کریں دے حوصلہ ایک منٹ بہا میں مہرہ لوین پڑا اللہ گوائے کمینے کوئی نہیں مندی مقدمین پردے ہوندے آئے پہلی ضرب تو چاہ کے ستویں ضرب تائیں مل سی
मातम कबूलम ने अजादारों मातमियों सिमर ज़रबा वधेंदा आया है धी निके निके हाथ जोड़न रो रो के आदिए खुदा दा खौफ कर ज़ालिमा ओ तेरी मिल्लत ओ करेंदी हाय मरहबा मरहबा सर्द मातम रो रो के आदिए चादे एक जाम ओ पानी दा ओ मैं बाबे नू ओ पिलैंदी सोने पे रोंदे हो अल्लाह गवाए करो सवाल थी मिन्नत की दिए का दिल हट जाए कोई ना अल्लाह गवाए इस सर्वा शुरू की दिए ना थी मिन्नत करके आ दिए नमार मेरा तस्सा बाबा है ओ मातमियों मेरा आखिरी मैंने ओ बंदा ही नहीं आया जल्दी है नहीं निकली अल्लाह गवाए कातिल नहीं रुकया तेरा ज़रबां दे नाल हुसैन दा सर कलम कीता ए कमीने हुण तुहाडे ते सवाल है ए शबीर दा सर इंज चाया है बोलो बोलो मेरे नाल बोल के जवाब दे वो इंज नहीं चाया अल्लाह गवाए इंज नहीं चाया इस उठ पकड़ा है जिथों मां होले कंघियां देंदी आई भी झोली बनाई है रो रो के वधिया दिए तेरी 4 सालां दी ओ धी होंदी ओ ते को होंदा ता एहसास मरहबा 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 नौकरा नौकरा जारी रखो मातम ते मैं आखिरी वैन करा हो गया शबीर दा कतल 80,000 शामी फौजी इस सिमरे दे कोल आया है आदा अब्बास लह गया अकबर लह गया हुसैन कतल हो गया हुण वर्दियां लाइए जंग मुक गई है घर टुर जाविए उस बंदे नू मशीआ नहीं मनेंदा जेड़ा इस वैन ते है न करे सिमेरा दे जंग मुक्की नहीं जंग हुण शुरू हुई है एक कमीने आदन हुण किवें शुरू हुई है एक कमीना हंस के आदा जाओ लौट लो चांद ओ आलिया दी ओ ओदा कर दियो सारा उरियाने पाओ हाथ विच रस्सी रवण आज़ादार इयो हाथ एक बार हुण सर ते रखे आज़ादारो मातमियो इस आलिया दी चादर लुट लईए सैयदा चादर लुट के वत किदेगी है गाजी दी लाश ते आया आगे कमीना दे हिनी बुरके चवे थे बतूला दे ओ कोई वस मरहबा मरहबा नौकरा ज़ालिमा दे हिनी बुरके चवे अठ बतूला दे ओ कोई वस लगदा जेड़ा मजलिस हल्के दा मातमी हाथ खड़ा करे हल्के दे मातमी हाथ खड़ा करो इस कमीने नेज़े दे नाल आलिया दी चादर लहाइए अली दी थी मिट्टी ते झण पईए रो के आदी जे लौट लईए चादर ओ मैं को कतल चकर ओए हो अल्लाह अकबर सुभान अल्लाह बहुत बड़ा पुरसा बानी मजलिस नन्हे मुन्ने हमारे सैयद कुमैल सैयद मुर्तजिज़ मेहदी रिजवी हैं और बानी मजलिस